کعبے دی چھت اتے چڑھنا کیہڑی گل اے؟ مسلماناں دیاں دھیاں ویچ دے تے کعبے دی بندہ چھت اتے چڑھ جائے۔ میراتھن ریس کراوے تے بندہ جی کعبے دی چھت اتے او چڑھیا۔ میراتھن ریس کراوے تے کعبے دی چھت اتے وی چڑھ جائے تے فائدہ؟ تے چھت اتے چڑھیا، جیہدے کول کعبے دی چابی سی ابو جہل، تے کعبے دا متولی سی، اسلام تے اوہنوں لمیاں پا دتا۔ ایہہ کیہڑی گل اے جی، کعبے دے اندر گیا ہوئے، کوئی جاوے تے کعبے دے باہر کھڑا ہووے؟ گل تاں رسول اللہ نال وفاداری دی اے صرف۔ جی چابی لائی تے اندر چلے گئے، تے او ظاہر اے انہاں کول چابیاں ہن، جیہڑا مرضی جائے، اتھوں جیہڑا جاوے انہاں دے مزاج دا، انہاں چابی تے کھول ہی دینی۔ اسے واسطے رسول اللہ دے اپنی قبر انور دا، اپنا مزار مبارک دا دروازہ قیامت تک بند فرما دتا۔ جیہڑا وی جاندا اے باہر کھڑا ہوندا اے۔ نور الدین زنگی او زمین تک سیسہ پلا کے تے تانبا پا دتا سی بھئی قیامت تک بڑے بڑے غنڈے آنے، انہاں چابیاں لے کے اندر چلا جانا اے۔ انہاں غنڈیاں کول تے چابیاں ہونیاں۔ ہن جیہڑا وی جاندا باہر ہی کھڑا ہوندا، جیویں او باہر کھڑے، تھوڑے جیہے اگیرے چلے جاندے، لیکن کھڑے باہر ہی ہوندے نیں۔ ہاں جی، اس واسطے کوئی بات نہیں اے۔ جیہڑے لوگ دلیل، او جی فلانا، تسی اوہدے بارے گل کرنے ہو، اور تسی جی اوہدے بارے گل، اسی کجھ وی نہیں کردے، اسی تاں صرف آئینہ وکھاندے کہ ایہہ دین مصطفیٰ اے یار، ایہہ گل اے جیہڑی اسی گل کریے۔ نہیں، نہیں، ایہہ دین نہیں۔ او فیر تسی دسو کیہڑا دین اے؟